جیون دا مزہ کوئی نہیں، چل چلیے مدینے نو، سامان دا پتہ کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ اور طیبہ دی ہوا دے پر کیف نظارے نے، طیبہ دی ہوا دے پر کیف نظارے نے، طیبہ دی ہوا ورگی، طیبہ دی ہوا ورگی دنیا چ ہوا کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ اور دل پیڑا تے پاپیے ہر اس منافق دا، دل پیڑا تے پاپیے ہر اس منافق دا، جس دل وچ آقا دے، جس دل وچ آقا دے یاراں دا حیا کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نو، سامان دا مزہ کوئی نہیں، چل چلیے مدینے نو، سامان دا پتہ کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ اور تک سونے دے چہرے نو صدیق نے فرمایا، تک سونے دے چہرے نو صدیق نے فرمایا، اللہ دی قسم مینو، اللہ دی قسم مینو، سرکار جہاں کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نو، سامان دا پتہ کوئی نہیں، بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نو، سامان دا پتہ کوئی نہیں، اوے بن تکیا مدینے نو، جیون دا مزہ کوئی نہیں۔ حضرات، خوش قسمت نے وہ انسان کے جنہ دے والدین خصوصاً والد محترم جو کہ جنت الفردوس دا دروازہ ہے، جتنی دیر تک دروازہ نہیں کھلے گا جنت کے اندر میرے سمیت کوئی بھی اتنا معصوم الخطا نہیں کہ جڑا خود بخود جنت کے اندر داخل ہو جائے۔ اور خوش نصیب نے ہو کہ جنہ دے والد محترم انہاں دے ساتھ حیات نے، میں مبارکباد پیش کرنا انہاں نوں کہ جڑے اپنے والدین دیاں دعاواں لے کر کے میرے جیسے گناہگار بھی سفر کردے نے، اور میرے پیارے شیوخ آپ تواڈے سامنے موجود نے، خطیب ابن خطیب مولانا سلمان شریف صاحب حافظہ اللہ تعالی، اور حضرت اسماعیل ربانی صاحب حافظہ اللہ تعالی، الحمدللہ ثم الحمدللہ تاڑے سامنے قرآن و سنت کے مطابق بڑے ہی کمال دے موتی بکھیرن گے انشاءاللہ، اور تاڑے سامنے صرف 3 شعر پیش کروں گا، پہلے بھی سماعت کیتے ہوں گے، اور گناہگار جوید کسوری دی زبان پر سماعت کرو انشاءاللہ، تو ایمان بھی تازہ ہو جائے گا اور یقین بھی تازہ ہوئے گا۔ پیارے برادر مکرم ڈاکٹر شبیر جان صاحب حافظہ اللہ تعالیٰ دی محبت، انشاءاللہ میں انہاں دے سامنے درخواست کراں گا کہ اتے شعر پیش کر کے اجازت چاہوں گا، پھر سے انشاءاللہ میرے پیارے شیخ مولانا سلمان شریف صاحب دا حافظہ اللہ تعالیٰ دا پہلی دفعہ ایتھے ڈجکوٹ دے اندر پہلا خطاب ہے، میں نہیں چاہتا کہ میں انہاں دے درمیان زیادہ دیر حائل ہواں، میں چاہنا ہوں کہ میں بھی بیٹھ کر کے انہاں دا خطاب سماعت فرماواں، اور خصوصاً دل کر دے، اور انہاں دا موضوع بھی مزے دی بات ہے، انہاں دا موضوع بھی حضرت والدین ہے، کیوں نہ ہوئے کہ میں 2-4 پھونکے لگا دے جانوری دی طرح پرندے دی طرح، اور اپنے وقت کو جلدی تو جلدی اپنے شہر کی طرف ٹرانسفر کرا۔ توجہ فرماؤ کہ بکھرے جگ تو
بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے بکھرے جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے اور پیو دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی اور پیو دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی بکھرے جگ تو لاڈ محبت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے اور لوکاں بانے بے شک گالاں پیو دیاں نے اے کی کملے جانن نالا کیوں دیاں نے اور لوکاں بانے بے شک گالاں پیو دیاں نے اے کی کملے جانن نالا کیوں دیاں نے اور قسمیں پوریاں بچ بھی لذت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے دنیا پھر لے پیو دی شفقت بکھریے بکھرے جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لے باپ دی شفقت بکھریے اور راگ گواندے قصوری کدوں الاپ دائیں سر تے سایہ یار سلامت باپ دائیں اور راگ گواندے شبیر کدوں الاپ دائیں اور سر تے سایہ یار سلامت باپ دائیں اور ساڈی چولی تے وچ دولت بکھریے اور میری چولی تے وچ دولت بکھریے دنیا پھر لے باپ دی شفقت بکھریے بکھرے جگ جگ تو رتبے عظمت بکھریے دنیا پھر لے باپ بکھریے دنیا پھر لے باپ دی شفقت بکھریے